نہیں. امیر معاویہ ایک دفعہ قصاص بدلہ کرنے واسطے چھ چور نپ کے آتے ہیں, بیٹھے ہے. گل سناوا نے چھ آدمی پنجاں دے ہاتھ کپا چھوڑے جلاد, امیر معاویہ بیٹھے. مائی اٹھی ایک اس کا پتر ہے وہ جس نے ہاتھ لینا کپنا ہے. رحمت کی گل میں سنا رہا. جس لے اس دے پترے نی واری آئی نہ تے مائی پیچھے بیٹھی, دربار لگا, امیر معاویہ بیٹھے تے مائی اٹھ کھلتی. مائی اٹھی اس آکھیا یا امیر المومنین اس نے ہاتھ قتل نہ کری نہ کٹی. امیر معاویہ فرمایا کہ اے حدود اور قصاص دا مسئلہ ہے, اللہ دا حکم ہے. میں انہاں دا ثابت چوری ہو گئی تے میں تے اسنوں نہ چھوڑنا. ہائے مائی دی فساحت اور بلاغت, کہ امیر معاویہ جا ذہین آدمی فتین آدمی ہے جی. اور گلاں ہزاراں ہوندیاں نے, اختلاف بھی ہوندا ہے, مینوں بھی کچھ گلاں چ اختلاف ہوندا ہے, مگر بد بھی زیادہ نہیں کرنی چاہیے, اختلاف ہوندا رہندا ہے. تے ذہین آدمی ہے کر کے دنیا دے چمچے نہیں ہونے تو سانے سانے کارے بچے ہر دور میں چمچے رہے بندے, اے خراب کر چھوڑے بندے آئے تھڑا دینے دے گلہ. انہا جناب کے کیتا او آنکھو لگی نہ کپی ہاتھ, انہا آنکھا اللہ تے رسول دی حد دے میں تا نہ چھوڑنا, اور ساکھیا نہیں چھوڑنا. زنانی یہی جناب گراوہ نہیں, او ساکھیا معاویہ تو چھوڑنا کنج نہیں ہے. اللہ اکبر, ایسی گل کیتی امیر معاویہ چپ ہو گئے, بول نہیں سکے اور ہاتھ معاف کر دیتے. یہ گل نہ کسی کو تساں سنی ہو سن جڑیاں میں سنانا. بڑے بڑے خطیب سننے ہو, بڑے بڑے بلیار, سمجھ آئی؟ انہاں نا عربی والے اردو وچ ترجمہ ہی نہیں ہوں گیا. مولویاں عربی آنی ہی نہیں, اکثر لوگاں انہاں نے ترجمہ ہوئے تو پڑھو نہ. انہاں کے آکھیا, اس مائی آکھیا گل سن, تینڈے سارے گناہ معاف ہو گئے نا, یقین ہی بولو وے, گل سمجھ آئی نے؟ سارے یقین نہیں, اکھے نہیں معافیاں منگنا, اکھے جڑے ٹوکرے وچ تینے ہور گناہ نہ جڑے نہیں بخشی نے, اس ہاتھ نہ کپڑے نے ایک گناہ ماں اسی ٹوکرے اس پا چھوڑا. تے میں نے پترے نے ہاتھ نہ کپی, میں بے سہارا کتھو کما کے دیسی ماں, اے جڑے نہیں ہوئی نہیں نہ معاف اس ٹوکرے اس ایک گناہ یہیں پا چھوڑا. جتھے او بخت چھوڑ دیا اتھے تینے اے بھی بخت چھوڑ دیا. امیر معاویہ رو پے اور رکت تاری ہوگی, اللہ دی رحمت اور جلال ہم ویکھ کے پتہ نہیں کیفیت تاری ہوئی. فرمایا معاف کر دیو سنا ہاتھ نہ کپی. لکھیا کتاباں کہ پہلی حد تعزیر جڑی امیر معاویہ چھوڑی اس مائی دی اس گل ہوتے, انہاں اپنے سرے تے گدی کہ میں جانے تے میں رب جانے, میں اتھے نپٹ کے انصاف.